دربار کے نہ تول کر ایمان صحابہ دا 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 کیوں متھے اُتے وٹ پیندے سن شان صحابہ دا کیوں متھے اُتے وٹ پیندے سن شان صحابہ دا پہلا پہلا شیر اللہ دے قرآن نے نبی دے ہر صحابی نال جنت دا وعدہ کیتے علماء تو دعا گھننا چاہنا کل وعد اللہ حسنا کو پر کے دے کل حسنا کو پڑھ کے دیکھ قرآن دے وچ فرمائے رحمان صحابہ دا قرآن دے وچ فرمائے رحمان صحابہ دا گھر بہ کے نہ تولیا کر ایمان صحابہ دا اگلا شیر دیوا بڑا اچھا صلاح دا دربار سرکار فرمند بن ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ ناچا کے سہنے نے جنت عطا کیتی ناچا کے سہنے نے جنت عطا کیتی بھری محفل وچ کیتے اعلان صحابہ دا بھری محفل وچ کیتے اعلان صحابہ دا سل شیر حجاج کرام تشریف فرما میرے بھائی بھائی محمد شعیب لشاری ہوں تازے تازے عمر شریف تو واپس آئے غار ثور 1600 میٹر بلند پہاڑ دی چوٹی دے مگر قسمت دی گل اے کئی مدینے وینن تے نمازاں کمرے تے پڑھدے ہیں مسجد نہیں ویندے اللہ گھن منے تے اللہ تو سالا پوریاں پوریاں زیارتاں نصیب فرماوے قسمت دی گل ہوندی اے کئی ولدن ایجنٹاں دے لندے ودے انہاں تے ساگ پرے رہی ہے شنا لدی اے اساں ٹوٹ ٹوٹ مر پے ہیں اوے بھولا مدینے دا ہک ہک قدم برکت آلے اللہ گھن گی جو ٹوٹا پرے آ گئی رہی ہے اس تے کتھے گی اتھا زندگی نہیں ٹوٹ جان گزر گئی مگر حاجی ادن کئی شادی بس آدا اتھا سلام تھی گیا غار ثور پہاڑ دے نہیں چلا تھیندا قربان نہ ونا صدیق تیری عظمت سن ہن ترستے بن گئے ہن پوڑیاں لگ گئیاں دے نا صدیق حضور کو چاہ کے گئے پتھریلا سفرا رات دا سفرا مگر حضور دا غلام رستے چ نہیں رکیا شیر سو دیوان دل ہوے بھاوے رات اندھاری ہائی ہاؤ کا سفر دتنا بھاوے رات اندھاری ہائی ہاؤ کا سفر دتنا بھاوے رات اندھاری ہائی ہاؤ کا سفر دتنا میں دا کن چاری ہے سلطان صحابہ دا میں دا کن چاری ہے سلطان صحابہ دا چسل شیر زمین کربلا 72 دن شہید ہوئے علماء فرمانے 21 یا 22 افراد حضور دی آل دے شہید تھے بے جتنے شہید تھے یا نبی دے صحابہ ہن یا نبی دے صحابہ دے پتر الحمدللہ جتنے نبی دے صحابہ سرکار دی آل دی عزت کی تھی اتنے زمانے کوئی نہ کرے سی شیر سو دیوان دل ہوئے جنا کر بول ساتھ نبائے عربی دے نواسے دا جنا کر بول ساتھ نبائے عربی دے نواسے دا کیوں تے کو بھول گیا ہے احسان صحابہ دا کیوں تے کو بھول گیا ہے احسان صحابہ دا